آقا فرما دینے منو میرے عثمان تے یقین نہ میرا عثمان میرے بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا ہاتھ تیرے تے جو ہاتھ رکھل اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے جس دا حیا کر دے فلکاں دے نوری سارے پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے کیوں نہ حیا کرے اس دا سرتاج انبیاء دا عرش بری تے چرچا عثمان با حیا دا عثمان تیری عظمت تو قربان جاوا نبی پاک تو لے کے قیامت تک آن والے حافظ پڑھن گے قاری پڑھن گے عالم پڑھن گے کوئی خطبات چے پڑھے گا کوئی نماز چے پڑھے گا ایک ایک حرف دے بدلے اللہ جی میں حافظ نو نیکیاں دے گا جی میں قاری نو نیکیاں دے گا برابر میرے عثمان نو ثواب ملتا رہے گا اشرفیہ دی بھری تھیلی جدی اندر 1000 اشرفی ہے میرے نبی نو منبر تے پھڑا دیتی ہے میرے آقا اس تھیلی نو پھڑ دیں گے ہدیے سہاتے کر دیں گے ہدیے در سوڑ دیں گے ہدیے در سوڑ دیں گے تے کدی اس تھیلی دی اندر اپنیاں انگلا داخل کر دیں گے اس اشرفیہ نو ہلا دیں گے تے نالے آقا فرما دیں گے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اے میرے عثمان آج دے بعد جے کوئی نیکی نہ بھی کرے تیری جنت دا میں ضامن بن گیا وا ایک بندہ سامنے گزریا جا رہا ہے انہیں اپنا منہ سر لپیٹیا ہویا مڑاسا جیا ماریا ہویا تے میرے نبی فتنیاں دا ذکر کر دیں گے آقا فرما دیں گے جدوں آ فتنے نمودار ہون گے آ بندہ حق تے ہوئے گا ایک صحابی اگے بڑھ دیں گے فرما دیں گے میں کپڑا ہٹا کے ویکھیا کیڑا حق تے ہوئے گا کدی خوشخبری نبی دے رنگ فرما دیں گے میں کپڑا ہٹا کے ویکھیا تے او پیارے عثمان سن آج میں ستا سا تے خواب اندر نبی پاک آئیں گے ایک پاسی ابو بکر سن ایک پاسے عمر سی تے آقا فرما دیں گے عثمان آج کئی دن ننگیا نے تو بھوکا پیاسا روزے رکھی جانا جڑا آج روزہ رکھے آئی افطر اندانا آج افطاری تیری حوضے کوثر تے ویسایا کفی کہم اللہ آیا اے زبان تے ہویا جو شہید آیا خون قرآن تے تینوں وام شہادت اور تینوں وا شہادت ملی عثمان دورا دماد نبی عثمان اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابهم فتحا قریبا سامعین محترم اسلامی تاریخ عظیم شخصیات دے نال بھری ہوئی ہے
لیکن بعض ہستیاں ایسیاں نے کہ جنہ دا ذکر کرن دے نال ایمان تازہ ہو جاندا ہے، محبت رسول دے اندر اضافہ ہو جاندا ہے، اور قربانی، حیا، سخاوت اور استقامت دے جذبات بیدار ہو جاندے نے۔ انہاں عظیم المرتبت ہستیاں دے وچوں خلیفہ ثالث، داماد پیغمبر، وزیر نبی، مشیر مصطفیٰ، ہم زلف علی المرتضیٰ، پیکر صدق و وفا اور پیکر شرم و حیا، جامع القرآن، کامل الحیاء والایمان، امیر المؤمنین، خلیفۃ المسلمین، سیدنا حضرت عثمان بن عفان، سب کہو رضی اللہ تعالی عنہ۔ تاریخ اسلام دے اندر یہ ایسے عظیم روشن ستارے نے کہ جنہ دی روشنی صدیاں گزر جان دے بعد بھی دلاں نو منور کر دیے، جنہ دے فضائل و مناقب دا تذکرہ محض تاریخ دا بیان نہیں بلکہ ایمان دی تازگی، محبت رسول صلی اللہ علیہ وسلم دی علامت اور سلف صالحین دے نال وابستگی دا اعلان ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ان خوش نصیب صحابہ دے وچوں نے کہ جنہاں نو دنیا اندر ہی چلدیا پھردیا جنت دی بشارت ملی ہے، جنہاں نے اسلام واسطے بے مثال قربانیاں دتیاں نے، اور جنہاں دی زندگی ایمان، سخاوت اور صبر دا روشن مینار نظر آتی ہے۔ آپ دا نام عثمان بن عفان بن ابی العاص بن امیہ ہے۔ آپ دا سلسلہ نسب عبد مناف تو جا کے آقا علیہ السلام دے نال مل جاندا ہے۔ آپ دی والدہ دا نام عروہ بنت قریظ ہے، جو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پھپھی بیضاء بنت عبد المطلب دی بیٹی سن، اور آپ عام الفیل تو یعنی جس سال ابرا بےمان نے کعبۃ اللہ نو گران واسطے ہاتھیاں دے نال حملہ آور ہویا، اس سال تو تقریباً 6 سال بعد پیدا ہوئے نے۔ اسلام لیان دی اندر اختلاف ہے، راج موقف ہے کہ جدوں میرے اور تہاڈے پیر و مرشد آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ادو مکی اندر موجود نہیں سن، تجارتی قافلے دے نال مکے دو بار گئے سن، واپس آئے تے پتہ چلیا کہ محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں دے نال یارانہ سی، دوستی سی، تفصیلی گفتگو ہوئی، اور وہ گفتگو حضرت عثمان واسطے تسلی بخش ثابت ہوئی تے دوویں یار نبی علیہ السلام دے کول آئے، اور آگے حضرت عثمان نے آپ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا اور آپ دے مطیع تے فرما بردار بن گئے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تو
جو روایاتی تعداد ہے وہ تقریباً 148 ہے، جنہاں دے وچوں صحیح البخاری دی اندر 8 روایات ایسیاں نے جنہاں نو حضرت عثمان نے بیان کیتا ہے، اور صحیح مسلم اندر 5 روایات نے۔ ویسے 20-25 روایات ایسیاں نے کہ جنہاں دے وچوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی فضیلت عظمت دا اعلان ہوندا ہے، سمجھ آؤندی ہے اے کون نبی علیہ السلام دے پروانے جنہاں دی سیرت دا اور شہادت دا میں مختصراً تذکرہ کرنا چاہنا۔ ذرا پوری توجہ دے نال تشریف رکھو، دعا فرماؤ اللہ صحابہ دے نال سانو پکی سچی محبت نصیب فرما دے۔ سارے آمین کہہ دے۔ آمینہ دے لال پیکر حسن و جمال ساری کائنات دے سردار، میری اور تہاڈے دلاں دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تقریباً 6 سال ہو چکے سن مکے دے وچوں مدینے آیا، تے 6 سال گزرن دے بعد نا آپ علیہ السلام ایک رات ستے نے تے خواب ہوندا ہے، تے او خواب دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کیتا ہے۔ صدقے قربان جاواں ساڈا کیڑا نبی ہے، کیڑا ساڈا مصطفیٰ ہے، کس نبی دے اسی امتی تے مرید آ جنہ دی جلوت خلوت قرآن بیان کرے اور جنہ دا سونا جاگنا قرآن بیان کردا ہے، حتیٰ کہ اس نبی نو رات ستیاں خواب بھی آوندا ہے تے اللہ او دا بھی تذکرہ اپنے قرآن دے اندر کر دیندے نے۔ صدقے قربان جاوا میرے آقا لیٹے نے تے خواب ہوندا ہے تے الفاظ قرآن دے نے، ذرا ذہن نشین کرے آجے آواز ہوندی ہے، اللہ فرما دینے لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ مُحَلِّقِينَ رُؤُوسَكُمْ وَمُقَصِّرِينَ لَا تَخَافُونَ فَعَلِمَ مَا لَمْ تَعْلَمُوا فَجَعَلَ مِن دُونِ ذَلِكَ فَتْحًا قَرِيبًا۔ اللہ فرما دینے سونیا ایک وقت آئے گا تسی مکے دی اندر داخل ہو کے رو گے، بیت اللہ دی اندر جنوں ترس دیا 6 سال لنگ گئے نا تسی تے داخل ہو کے رو گے۔ میرے آقا علیہ السلام نے صحابہ دے سامنے خواب بیان کیتا ہے تے نبی پاک دی نال 1400 صحابہ تیار ہو گئے نے، آقا چل پیندے نے۔ میں اختصار نہ ذکر کرنا، آقا علیہ السلام میدان حدیبیہ اندر پہنچ دینے تے نبی پاک دی سواری جڑی ہے چل دی آپ ہی بہ جاندی ہے۔ آقا فرما دینے اے آپ نہیں بیٹھی، حابس الفیل، اور جس اللہ نے ہاتھیاں نو بٹھا دیتا سی اونے میری سواری نو بھی بٹھا دیتا ہے۔ اے آپ نہیں بیٹھی، ایتھے میرے آقا موجود نے تے خبر ملتی ہے کہ مکے والیاں نے اجلاس کر لیا کہ اسا محمد کہو ذرا صلی اللہ علیہ وسلم، میرے کو ٹائم تھوڑا میں ذرا اگے چلنا چاہنا تے ذرا ساتھ دیندے جاؤ نا۔ مکے والیاں نے فیصلہ کر لیا کہ اسا محمد صلی اللہ علیہ وسلم نو تے
انہاں دے ساتھیاں نو مکے داخل نہیں ہون دینا۔ آقا فرماتے نے صحابہ مشورہ دیو کی کرنا چاہیے۔ صحابہ دے نے سونیا اپنا ایک بندہ وزیر مشیر بنا کے بھیج دیو جڑا جا کے انہاں نال گل کرے، اسی لڑن دے ارادے نہ نہیں آئے بلکہ اسی تے عمرے دا ارادہ لے کے آئے آ۔ حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ اج پہلا موقع میری آقا دا وزیر بن کے نبی پاک دا مشیر بن کے جا رہے ہیں۔ حضرت عثمان مکے پہنچ جاتے ہیں تے مکے والے آندے نے عثمان آیا تے جم جم طواف بھی کر، بیت اللہ دا طواف کر تے صفا مروہ دی سائی کر، تینو اجازت ہے۔ حضرت عثمان فرما دیں اسی لڑن دے ارادے نہ نہیں آئے بلکہ اسی تے عمرے دا ارادہ لے کے آئے آ۔ تے کہنے لگے عثمان تو جو مرضی کر، تینو اجازت ہے پر تیرے نبی نو اجازت، تیرے نبی نو اجازت نہیں۔ حضرت عثمان فرما دینے مکے والے ہو اے ہو کیویں سکدا کہ میرا نبی تے اوتھے بیٹھا ہوئے تے میں بیت اللہ دا طواف کردا ہوا، انج نہیں میں کر سکدا۔ ادھروں میرے آقا حدیبیہ اندر تشریف فرمان ہے، ایک صحابی آندا سونیا گل سنیا جے، ایک صحابی آندا سونیا عثمان تے بڑا شرما والا، عثمان تے بڑا فضیلتا والا نکلیا، عثمان تے بڑیا شانہ والا نکلیا، او جا کے بیت اللہ دا طواف بھی کرے گا تے زمزم بھی پیوے گا، صفا تے مروہ دی سائی بھی کرے گا۔ تے آقا فرما دیں ویکھیا جے اعتماد اینو آندے آقا فرما دیں مینو میرے عثمان تے یقین ہے، میرا عثمان میرے بغیر بیت اللہ دا طواف نہیں کر سکدا، میرے بغیر طواف نہیں کرے گا۔ کہنے لگے عثمان تینو اساں اجازت دیتی پر تو ساڈی شرافت دا نجائز فائدہ اٹھایا، ہن ایتھے بیٹھ جا، تینو واپس جان دی بھی اجازت نہیں۔ تے خبر آپ پھیلا دیتیاں گئیاں کہ نبی پاک دے وزیر نو حضرت عثمان نو شہید کر دیتا گیا۔ آقا حدیبیہ اندر تشریف فرمانے آقا فرما دینے صحابہ اے خبر آئی ہے کہ میرے عثمان نو شہید کر دیتا گیا، اگر یہ واقعی خبر سچی ہے آؤ میرے ہاتھ بیعت کرو کہ عثمان شہید ہو گیا، اسی عثمان دی شہادت دا بدلہ لوان گے یا تی اس رستے اندر شہید ہو جاوان گے۔ ویکھو نا کون عثمان نے جدے کلے دی وجہ تو نبی اپنی جانوی تے اپنے 1400 صحابہ دی جانوی قربان کرن دا فیصلہ کر چکے ہیں۔ آقا فرما دیں میرے ہاتھ بیعت کرو، صحابہ آ رہے ہیں اپنا ہاتھ رکھ کے بیعت کر رہے ہیں، ابو بکر آئے، حضرت عمر آئے، جناب علی آئے، 1400 صحابہ بیعت کر دیں گے۔ آقا فرما دینے صحابہ ایک خبر ہی آئی ہے کہ میرا عثمان زندہ ہوئے تی او کتی اس بیعت تو محروم نہ رہے۔ آقا فرما دیں گے ادھر میرے آل بیکھے آجے، آقا فرما دیں گے آ میرا کھبا ہاتھ، اے ہاتھ میرا نہیں اے میرے عثمان دائے، اے میرے عثمان دا ہاتھ ہے۔ میرے آقا علیہ السلام نے اپنے ہاتھ تے عثمان دا ہاتھ سمجھ کے اپنے ہاتھ رکھیا تے آقا بیعت کرتے ہیں۔ اللہ نو انداز ایڈا پسند آیا، اینا چنگا لگا، اللہ نے فوراً جبریل نو پہ دیتا سونیا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم، سارے کہو ید اللہ فوق ایدیہم۔ میرے یار دیکھو اللہ نے سونیا تھلے ہاتھ تیرا اتے ہاتھ 1400 صحابہ دا، اینا 1400 دے اتے ہاتھ میں عرشاں والے رب دا،
انہاں دے اوتے ہاتھ میں عرشاں والے رب دا وے اور میں تواڈے کول انصاف نہ پوچھنا ایمانداری نہ بول کے دسیا جے اور جڑے ہاتھ نبی دے تے رب دے ہتھاں دے درمیان آ جان انہاں نو جہنم دی اگ ساڑ سکتی ہے بولو ساڑ سکتی نہیں ساڑ سکتی ادھروں میرے آقا نے ہاتھ رکھے اللہ دے نے ید اللہ فوق ایدیہم ہاتھ تیرے تے جو ہاتھ رکھل اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا اے سانو بڑے پیارے تے روضہ پاک نبی دے اندر ملے مکان جنانو کفر و رین اونا دے دشمن کیر نصیب جنانو ادھروں میرے آقا ہاتھ رکھ دینے صحابہ ہاتھ رکھ دینے بیعت کر دینے 1400 صحابہ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر دینے اللہ نو منظر ایڈا پسند آیا اللہ نے جبریل نو پہ دیتا جا جا کے اعلان کر دے اللہ فرما دینے لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا سونیا جنہ 1400 نے تو آڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لئیے میں اللہ اینا 1400 تے راضی ہو گیا وا میں اینا تے راضی ہو اب ایک اور رب کہہ رہی ہے رضامندی دے سرٹیفکیٹ رب دے رہی ہے آج کوئی کالے منہ والا کالے دل والا تے کالے کپڑیاں والا زبان ترازی کردہ تے کرتا روے جنہ تے رب راضی ہو جائے تے رب قرآن اندر نبی دی زبان نبوت وچوں اونا دے واسطے رضامندی دے سرٹیفکیٹ دے دے وے ساری دنیا اونا تے ناراض ہو جائے اللہ دی عزت دی قسم ہے اونا دی شان اندر کمی ہو سکتی کمی نہیں ہو سکتی لقد رضی اللہ عن المؤمنین سونیا میں نہ تے راضی ہو گیا وا جنہ نے درخت دے تھلے تواڈے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کر لئی ہے فعلم ما فی قلوبہم انہاں دے میں دلاں نو جان لے آئے انہاں نے دلوں بیعت کیتی ہے ایک کلے عثمان دی وجہ تو اللہ نے 1400 صحابہ واسطے رضامندی دا اعلان کر دیتا ہے کلے عثمان دی وجہ رضی اللہ تعالی عنہ اور کون میرا عثمان ہے ذرا غور کرے آجے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں سنن ترمذی دی روایت ذرا غور کرے آجے آقا فرماتے ہیں ارحم امتی بی امتی ابی ابو بکر و اشدہم فی امر اللہ عمر و اصدقہم حیال عثمان آقا فرما دینے میری امت دے بچوں سب تو نرم دل رحم دل بندہ تے میرا ابو بکر حضرت بولو بولو حضرت ابو بکر تے دین دے معاملے اندر سب تو زیادہ سخت اگر کوئی ہے وے تے میرا عمر آقا فرما دینے تے سب تو زیادہ میری امت دے وچوں حیا والا کوئی بندہ تے میرا عثمان ہے
سب تو زیادہ حیا والا. اور میرے آقا علیہ السلام نا گھر اندر تشریف فرمانے روایت مشہور ہے حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا حجرہ ہے, حضرت ابو بکر بھی بیٹھے نے, میرے آقا تشریف فرمانے تے بے تکلفانہ انداز اندر لیٹے نے, ران مبارک تو کپڑا ہٹے آئے, پنڈلی تو کپڑا پیچھے ہٹے آئے. حضرت ابو بکر آئے, اجازت منگی, میرے آقا اسی طرح بیٹھے رہے. حضرت عمر آئے, آقا اونجی بیٹھے رہے. پھر دروازے تے دستک ہوئی, آقا فرما دے نے پتہ کرو کون آیا تے کون آیا. بولو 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 کون آیا. یہ تو میرا دیکھو گے تو تانوں کو پتہ لگے گا نا. پھر دستک ہوئی تے کون آیا, عثمان آیا. آقا فرما دے نے عثمان نو کہو ذرا ٹھہر جائے, اجے اندر آن دی اجازت نہیں. میرے آقا سیدھے ہو کے بہ گیا تے اپنی پنڈلی تو ران تو کپڑا صحیح کر لیا. پھر عثمان نو اجازت دے دیتی ہے. اے سارے یار بیٹھے رہ, گلا بات ہویا چلے گیا. تے حضرت ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے سونیا ایک گاندھی مینوں سمجھ نہیں آئی. میرے آقا جی میرے ابا جی ابو بکر آئے, تسی اونجی بیٹھے رہ. حضرت عمر آئے, تسی اونجی بیٹھے رہ. سونیا جدوں عثمان آیا ہے اسی سیدھے ہو کے بہ گیا تے اپنا کپڑا صحیح کر لیا. تے سنو صحیح مسلم دی الفاظ, آقا فرما دے نہیں ایسا میں اودا حیا کیوں نہ کرا, الا استحی من رجل تستحی منہ الملائکہ. نہیں ایسا میں اس بندے دا حیا کیوں نہ کرا جدا حیا آسمان دے فرشتے بھی کر دینے, جدی حیا فرشتے بھی کر دینے. اور فرشتے میرے عثمان دی حیا کر دینے, عثمان دا احترام کر دینے. اج کئی جنہاں نو اپنے ایمان دا نہیں پتا, اپنے پیو دا نہیں پتا, اپنی اصلیت دا نہیں پتا, او بھوک دے نے میرے عثمان دے بارے, بھوک دے نے تے بھوک دے رہن. عثمان دا حیا کون کر دینے, فرشتے بھی کر دینے. آقا کی آندے نے اور جس دا حیا کر دے فلکان دے نوری سارے, پنڈلی چھپا کے آقا فرمایا نال اشارے, کیوں نہ حیا کرے اس دا سرتاج انبیاء دا. عرش بری تے چرچا عثمان با حیا دا, رب شان ہے ودایا سخیان دے پیشوا دا. اے نہیں حضرت عثمان حیا دا عالم وے, حیا دی کفیت وے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جدوں غسل بھی کردے سن نا, الگ تھلگ ہو کے غسل کر دے تے پھر بھی سارے کپڑے نہیں سن اتار دے. حالانکہ برہنہ ہو کے نہایا جا سکتا ہے, یہ دی اجازت ہے, لیکن عثمان دے حیا دا عالم وے. عثمان پھر بھی اپنے سارے کپڑے نہیں سن اتار دے. اور حضرت عثمان خود فرما دیں گے, آ میرا سجا ہاتھ صدقے قربان جاوا, آ میرا سجا ہاتھ جیڑا جدوں دی میں اس ہاتھ دے نال نبی پاک دے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے, پھر ساری زندگی اے اپنا ہاتھ شرمگاہ نو لگایا ہی نہیں. حیا دا عالم اینا میرا عثمان حیا والا, اینا شرما والا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور اینیا فضیلت, ایسی فضیلت, ایک او فضیلت اللہ نے عثمان نو عطا کیتی ہے, اور جڑی آدم علیہ السلام تو لے کے آمینہ دے لال تک کسے نبی دے امتی دے حصے نہیں آئی. صدقے قربان جاوا کسے نبی دیاں
دو بیٹیاں اسے امتی دے نکاح وچ نہیں آیا، صدقے جاواں دو بیٹیاں آئیاں نے تے میرے عثمان دے نکاح وچ آئیاں نے، حضرت جناب رقیہ، حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہ، انہاں دعا دے نال میرے عثمان دا نکاح ہویا، اسے واسطے میرے عثمان نو ذوالنورین کیا جاندا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، ادھر میرے ویکھو آ قرآن جڑا اسی پڑھنے آ، حافظ پڑھدا ہے، قاری پڑھدا ہے، اس قرآن دے کاتب عثمان سن۔ حضرت عثمان خود فرما دیں سورہ حجرات تو لے کے تے سورہ ناس تک قرآن دی وہی میں اپنے ہتھاں نہ لکھی ہے، میں آپ لکھی ہے۔ اور کون عثمان جنہاں نے امت ایک اتنا بڑا احسان کر دیتا، آج قرآن جمع کرنے والا میرا عثمان، جامع القرآن عثمان، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دے دور نبی پاک دے دور اندر نا قرآن جڑا نا کوئی چمڑے تے لکھ لیندے، کوئی ہڈی تے لکھ لیندے، یہ تو پتہ ملیا او تے لکھ لیا، انج کر کے مجلد جلداں وچ قرآن نہیں سی۔ تے حضرت میرے آقا علیہ السلام دی زمانے نبوت کے اندر، آقا دی دور نبوت کے اندر کچھ بے ایماناں نے میرے نبی دے کولوں 70 کاری لے جا کے دھوکے دے نال انہاں نو شہید کر دیتا ہے۔ تے آقا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ دا دور آیا، حضرت ابو بکر فرما دیں سارے لوگاں دے کولوں جڑا قرآن لکھیا نا انہوں جمع کر دیو تے جمع کر کے ترتیب دے دیو۔ حضرت ابو بکر نے قرآن جمع کیتا تے پھر جڑا ابو بکر والا نسخہ سی نا وہی نسخہ ساریاں کول سی تے او دے وچ لوگاں نے اپنی تفسیری گلاں بھی شامل کر لیا۔ حضرت عثمان دا دور آیا رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرما دیں قرات وچ بھی اختلاف ہو گیا، کوئی آندا ہے انج پڑھنا ہے تے کوئی کہندا ہے انج پڑھنا، کیونکہ آقا فرما دیں 7 قراتاں تے اللہ نے قرآن نازل کیتا ہے، تے کوئی آندا ہے انج پڑھنا ہے تے کوئی آندا ہے انج پڑھنا ہے۔ حضرت عثمان فرما دیں جن بھی نسخے لوگاں دے کول نے او سارے نسخے منگوائے جان۔ حضرت ماں جی حفصہ کول بھی نسخہ سی، حضرت ماں جی عائشہ دے کول بھی نسخہ سی، تے جڑا ماں جی عائشہ دے کول نسخہ سی قرآن دا او دے وچ بھی لکھیا سی حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وہی العصر، وہی العصر دے الفاظ بھی بغیر بریکٹ دے لکھے ہیں کہ جی میں اے بھی قرآن دا حصہ معلوم ہوندا ہے، حالانکہ قرآن نہیں، اے تفسیر قرآن دی۔ حضرت عثمان نے کبار صحابہ نو جمع کر لیا، قرآن دے قاریاں نو جمع کیتا تے ٹیم بنا دیتی۔ حضرت عثمان فرما دیں ایک ترتیب دے نال پورا قرآن لکھ دیو تے پورا قرآن لکھ کے او دے نسخے لوگاں اندر تقسیم کر دیو۔ آؤ اوئی نسخہ عثمانی ہے، اے دے تو 7 قراتاں پڑھیا جاتی نے، اے احسان کیتا امت تے میرے عثمان نے کیتا ہے۔ جامع القرآن عثمان، آ قرآن ہے نا ایک حرف میں پڑھنا تسی سن لیں دیو تے جن نے قرآن لے کے مسجد رکھیا انہوں ثواب مل گیا، انہوں ثواب بولو انہوں ثواب مل جاندہ ہے۔ قرآن چو تسی مسجد جو پڑھ دیو نا ایک ایت پڑھ لی 2 ایتاں پڑھ لیاں تے جن نے مسجد دی اندر قرآن رکھے آئے انہوں برابر دا ثواب مل جاندہ ہے۔ صدقے قربان جاوا واہ عثمان تیری عظمت تو قربان جاوا، نبی پاک تو لے کے قیامت تک آن والے حافظ پڑھ گے، قاری پڑھ گے، عالم پڑھ گے، کوئی خطبات چے پڑھے گا، کوئی نماز چے پڑھے گا، ایک ایک حرف دے بدلے اللہ جمیں حافظ نو نیکیاں دے گا، جمیں قاری نو نیکیاں دے گا، برابر میرے عثمان نو ثواب ملتا رہے گا۔ سبحان اللہ۔
برابر ثواب قیامت تک واسطے. اے نہیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ قرآن دا پہلا ناشر ہے، عثمان حیا دا پیکر ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے، رب اکبر شان ودایا ہے، وچ ذکر قرآن دے آیا ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میری آقا علیہ السلام نا ایک دن مدینے اندر تشریف فرمانے تے ساتھیاں آ کے شکایت کر دیتی، آقا جی پانی پین واسطے میسر کوئی نہیں، سارے کنویں کوڑے نے، ایک خوہ مٹھا جدے تے یہودی دا قبضہ ہے، تے سونیا ایک کنواں جے مل جائے. آقا فرما دیں میں یحفر بئر رومتا فلاح الجنہ. اور کیڑا بندہ تواڈے وچوں اج مجلس لگی ہے، اج صحابہ بیٹھے ہیں، آقا فرماتے نے تواڈے چوں کون بندہ ہے جڑا بئر روما کنواں خرید کے مسلماناں واسطے وقف کرے گا، میں اودی جنت دا ضامن بن جاواں گا. تے کون اٹھے؟ بولو بولو کون اٹھے؟ عثمان اٹھے. اج پورے مجمع وچوں اٹھیا تے میرا عثمان اٹھیا، آندے نے سونیا میں وقف کر دینا وا. یہودی نہ گل بات کیتی، وہ آندا میں نہیں بیچنا. حضرت عثمان فرما دے نے ادھا کنواں بیچ دے تے ادھا چل رکھ لے. کہنے لگا جی انج کر کے ٹھیک ہے. ادھا کنواں میرے عثمان نے خرید لیا تے حضرت عثمان نے ایک دن واری لگ گئی، ایک دن حضرت عثمان دی واری ہے تے دوسرے دن یہودی دی واری ہے. حضرت عثمان فری تقسیم کر دے پانی تے یہودی پیسے لیندا تے عثمان نے نا عام اعلان کر دیتا، اوے جیڑا بھی ہے کو مسلمان بھی ہے، کوئی یہودی ہے عیسائی بھی ہے، جیڑا بھی پانی بھرنا چاہے بھر سکتا ہے. میں عثمان دے والوں اجازت ہے تے جنہاں نے کل بھرنا سی نا انہاں بھی اج ہی بھر لیا پانی. تے یہودی ویلا بیٹھا مکھیاں پیا مار دے. حضرت عثمان نو ملیا تنگ ہو گیا، کیا لگا عثمان آ بھی کنواں باقی بھی خرید لے. 8000 درم دے کے میرے عثمان نے باقی دا کنواں بھی خرید لیا. اگلی گل سنیا جی، کنواں خریدیا تے پیالہ پانی دا پریا تے نبی پاک دی خدمت چ لے کے حاضر ہو گئے. گل سنیا جی میرے بات دھیان کریا جی. آقا فرما دیں نے عثمان آ کی لے کے آیا؟ سونیا میں کنواں خریدیا تے پہلا پیالہ تواڈے واسطے لے کے آیا وا. میری آقا نے پیالہ پکڑنا چاہیا، آقا نے ہاتھ اگے کیتا، عثمان نے پیالہ پیچھے کر لیا. آقا فرما دیں نے عثمان اے دی وجہ کی ہے؟ آندے نے سونیا انج نہیں. آقا فرما دیں نے عثمان کیویں؟ سونیا ہاتھ میرے ہون گے لب تواڈے ہون گے، ہاتھ میرے ہون گے لب تواڈے ہون گے. میرے آقا نے پانی پیتا. آقا فرما دے نے عثمان تیرا بدلہ میں بڑی جلدی لا دیاں گا، تیرا بدلہ میں بڑی جلدی اتار دیاں گا. کل قیامت دا دن ہوئے گا. انا آتینا کل کوثر. اے میرے عثمان کل قیامت دا دن ہوئے گا جدوں کوثر دا پانی ہوئے گا اور کوئی پانی نہیں ہوئے گا. لوگ آندے جان گے، میں پیالیا دے نال پانی دیندا جاواں گا. عثمان جدوں تو آئے گا ہاتھ میرے ہون گے لب تیرے ہون گے، ہاتھ میرے ہون گے لب تیرے ہون گے. اے نہیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ. اور اے پہلا وقف ہے، پہلا وقف جڑا کسی نے اسلام واسطے کیتا ہے، پہلا وقف.
اور آقا فرماتے ہیں جڑا بندہ کوئی نیکی دا کم آغاز کرے نا، جاری کرے، جنی دیر تک وہ نیکی ہوندی رہے گی انہوں برابر دا ثواب بولو ملتا رہے گا۔ اور آقا دی ایک حدیث سنیا جے عثمان دی عظمت واضح ہو جائے، آقا فرماتے ہیں 7 قسم دے عمل ایسے ہیں، بندہ فوت ہو جاندہ ہے قبر چ بھی او دا ثواب ملتا رہندا ہے، او دے وچوں ایک اے بھی ہے، ایک اے بندہ نہر کھدوا دے یا کو پانی دا کنواں جاری کروا دے، کوئی نلکا لا دے، کوئی موٹر لگا دے، آقا فرما دیں اے دے وچوں کو پانی دا گھٹ جڑا کوئی پرندہ بھی پیوے گا اللہ برابر دا ثواب دے گا۔ اور اج پانی پیندی ہو، اج ماشاءاللہ اے لوگ مسجداں دی اندر بھی نلکے لوا دیندے ہیں، ایتھے بھی موٹر دا انتظام ہو جاندا ہے، جتھے کتے بھی ہوندا ہے۔ جنہ ثواب پانی پین والیاں نو، پانی پلان والیاں نو ملدا ہے، برابر دا ثواب میرے عثمان نو ملدا ہے۔ تے ماشاءاللہ ساڈی مسجد بھی بھائی عثمان ہی پانی رکھدا ہے، اللہ اے دی بھی نیکی قبول فرما لے، آمین کہہ چھڈو۔ پانی پلانا بہت بڑی نیکی ہے۔ میں تو ایک باری آکھیا سی ساتھی دور دراز تو ہوندے نے، کوئی انہاں نوں شربت پہ آیا کرو، اے سادہ رکھنوں ہٹ جاندے نے۔ اللہ بھائی عثمان نو جزائے خیر دے۔ اللہ آقا فرما دیں اے عثمان تیرے واسطے جنتی بشارت ہے۔ اور اگے سنیا جے ایک دن میرے آقا مسجد کے اندر تشریف فرمان ہے، آج میں مسجد بھر جاندی ہے تے جگہ گھٹ جاندی ہے، جگہ گھٹ گئی مسجد نبوی دی۔ آقا فرما دیں کیڑا بندہ نال دا پلاٹ خرید کے جڑا مسجد واسطے وقف کرے گا میں دی جنت دا ضامن بن جاواں گا، کیونکہ صحابہ ود گیا نے نبی دے دور چے صحابی ود دے سن تے اج دے دور چے کون ود دے نے؟ بولو ہن نہ بولیا جے۔ اور نبی دے دور چے صحابی ود دے سن تے اج ماشاءاللہ وہابی ودن ڈے نے، کی خیال ہے؟ اور پیر گدیاں چھڈ کے اہل حدیث ہو رہے ہیں، علماء اہل حدیث ہو رہے ہیں، اور جڑا پڑھیا لکھیا طبقہ جڑا ریسرچ کر رہا ہے، مطالعہ کر رہا ہے، تحقیق کر رہا ہے، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا او اہل حدیث ہوئے بغیر رہ سکتا ہی نہیں۔ او بھائیو آخری سٹیشن ہی آجے، آج نہ سمجھ آئے تے 50 سالہ نو آ جائے، 10 نو آ جائے، 20 سالہ نو آ جائے۔ میرے بھائیوں تے میرے بزرگوں، میرے دوستوں ساتھیوں، ایک کٹی کٹا کھل جانا جے کہ مولویاں نے اپنے پلے پیچھے پا کے سانو حق دی راہ تو دور رکھیا۔ کل بھی اسٹیشن اہل حدیث دے تے میں اج ہی دعوت دینا، اج ہی قرآن حدیث تے ایدی مطالعہ کر کے قرآن حدیث دی سیدھی راہ تے آ جاؤ۔ آقا فرما دینے مسجد دی جگہ کٹ گئی ہے تے کون جڑا خرید کے وقف کرے؟ حضرت عثمان اٹھے سونیا میں کلا ہی دینا وا۔ آقا فرما دینے تیرے واسطے جنتی بشارت ہے۔ اور حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دور خلافت آیا میرے عثمان دا، میرے عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن مدینے اندر قید پہ گیا تے حضرت عثمان دا غلہ آیا، اناج آیا تے تاجرہ نو خبر مل گئی، کہنے لگے عثمان اینا نفع للہ، اینا منافع للہ، اے جڑا اونٹ دا لدیا لدایا سامان آیا اے سانو ویچ دے، تقسیم کر دے۔ حضرت عثمان فرما دے نہیں مینوں اے دے نالوں بھی نفع زیادہ ملدا ہے۔ او کہنے لگے جی 20 گنا نفع لے لو، فرمایا مینوں اے دے نالوں بھی نفع زیادہ ملدا ہے جی 50 گنا نفع لے لو، مینوں اے دے نالوں بھی نفع زیادہ ملدا ہے۔ تاجر حیران رہ گیا، تینوں اینا نفع ساڈے تو ود کے نفع دے کون سکدا ہے؟ حضرت عثمان فرما دیں میں تواڈے نال سودا نہیں کیتا، ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اور میں تے رب نال سودا کر لیا۔ حضرت عثمان فرما
دیں اے سارا ہی مال مدینے دے فقیراں اندر تقسیم کر دیو. سخاوت میرے عثمان دی تے تقسیم کیتا تے کوئی فوٹو سیشن بھی ہویا کی خیال کوئی سیلفی وغیرہ بھی بنی. ایتھے 10 روپیے دے کے تصویر کھچو. پہلی آندے سن نیکی کر دریا میں ڈال اور نیکی کر سیلفی بنا فیس بک تے اپلوڈ کر. حاجی صاحب سخی ہو گئے. سخاوت کرو تے پوری پردہ داری نہ. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے تبوک دا موقع آیا. آقا فرما دے نے کون ہے جڑا چندہ لے آئے اسلام واسطے پیسیاں دی لوڑ ہے. حضرت عثمان اٹھے سونیا 100 اونٹ بما سازو سامان میرا. آقا فرما دے نے عثمان تینو جنت دی بشارت ہے اجے ہور بھی لوڑ ہے. سونیا 100 اونٹ ہور میرا 100 اور میرا 900 اونٹ دیتا میرے عثمان نے تے 300 گھوڑا دیتا میرے عثمان نے. تے حضرت عثمان نے 29 کلو دے قریب چاندی دے دیتی ہے. آقا فرما دیں اور لوگوں سواریاں پوریا ہو گئی ہیں ان نقدی دی لوڑ ہے پیسیاں دی ضرورت ہے. حضرت عثمان گھر ٹر گیا. اشرفیہ دی بھری تھیلی جدی اندر 1000 اشرفی ہے میرے نبی نو منبر تے پھڑا دیتی ہے. میرے آقا اس تھیلی نو پھڑ دیں گے ہدیے سہاتے کر دیں گے ہدیے در سڑ دیں گے ہدیے در سڑ دیں گے تے کدی اس تھیلی دی اندر اپنی انگلا داخل کر دیں گے اس اشرفیہ نو ہلا دیں گے تے نالے آقا فرما دیں گے ما ذرہ عثمان ما ذرہ عثمان. اور کہن والے ہو عثمان بدر چے شریک نہیں ہویا حالانکہ میرے عثمان نو میرے نبی نے بدر دے شریکاں چے گنیا تے بدر دا حصہ بھی دیتا. تے آج کہن والے ہو عثمان واسطے اے معلومہ شیطم والی خوشخبری عثمان واسطے کوئی نہیں. حالانکہ میرا عثمان بدر دے شریکاں چے شامل ہے کیونکہ عثمان دی بیوی نبی پاک دی بیٹی بیمار سی تے میرے آقا نے فرمایا سی عثمان تو دا خیال کر اینو برابر دا حصے دار سمجھیا جائے گا. میرا عثمان بھی بدری ہے. آج کہن والے ہو عثمان بدر دے شریکاں چے شریک نہیں ہویا. ایتھے تانوں پتہ نہیں لگدا ایتھے جے تانوں اینک لگی ہے ایتھے بھی لا اینک. ایتھے آقا کہہ رہے ہیں ما ذرہ عثمان ما ذرہ عثمان ما عمل بعد اليوم. اے میرے عثمان اج دے بعد جے کوئی نیکی نہ بھی کرے تیری جنت دا میں ضامن بن گیا وا. کوئی نیکی نہ کرے. اور بٹیا دولت مندو بزنس مینو گڈیاں کوٹھیاں والیو کی کرنی ہے انی دولت قربان جاواں عثمان تو جن نے ساری دولت نبی پاک دے قدماں تے ڈھیر کر دیتی ہے. آج دولت مانتے بڑے نے پر عثمان والا جگرا کتھوں لے آئیے حوصلہ کتھوں لے آئیے. ایتھے مسجد واسطے اعلان ہو جائے تے سانو انہاں نوں اور کام ہی کوئی نہیں. عثمان دا حال دیکھو. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وقت گزریا ٹائم گزریا میری آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت عثمان دے بارے فرمایا. ایک دن نا آقا ابو موسیٰ اشری دے باغ اندر نے آقا فرما دیں بیٹھے نے حضرت ابو بکر آئے آقا فرما دیں جنت دی بشارت دیو. حضرت عمر آئے فرمایا جنت دی بشارت دیو. حضرت عمر حضرت عثمان آئے آقا فرما دیں میرے عثمان نو جنت دی بھی بشارت دیو تے نالے اے بھی بشارت دیو اے عثمان تینو بے دردی دے نال شہید کیتا جائے گا. شہادت دی خوشخبری بشارت میرے آقا دے کے خود گئے اور آقا علیہ السلام نے نا ایک دن فتنیاں دا ذکر کیتا. اے فتنے جدو نمودار ہون گے اے بندہ ایک بندہ سامنے گزریا جا رہا ہے انہیں اپنا منہ
سر لپیٹیا ہویا مڑاسا جیا ماریا ہویا تے میرے نبی فتنیاں دا ذکر کر دینا آقا فرما دینا جدوں آ فتنے نمودار ہون گے آ بندہ حق تے ہوئے گا ایک صحابی اگے بڑھ دینا فرما دینے میں کپڑا ہٹا کے ویکھیا کیڑا حق تے ہوئے گا کدی خوشخبری نبی دے رہے فرما دینے میں کپڑا ہٹا کے ویکھیا تے او پیارے عثمان سن میری آقا فرما دینے اے بندہ ادو حق تے ہوئے گا حضرت عثمان 24 ہجری اندر خلیفہ بنے 12 سال دا لمبا دور خلافت میرے عثمان دا حضرت عثمان نرم دل طبیعت دے مالک سن قرآن پڑھن والے لوگانو کھلان والے جامع القرآن تے میزبان مہمانہ دی خدمت کرن والے ساڑھے کو تا عید دا بھی پک جاتے اسی میرا عثمان مہمان نوازی کرنے والا سی سیرت سننی سوکھی ہے عمل کرنا اوکھا ہے آقا علیہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دور خلافت دی اندر پہلا بیری بیڑا بنیا حضرت امیر معاویہ اوے اپنے سجے کبھی ویکھو کنو تکلیف ہو یہ نہ سن کے میرا اس نے زن ہے تواڈے جو کوئی ایسا بندہ نہیں جنوں امیر معاویہ دا نہ سن کے تکلیف ہوے اور جنہاں نوں ہوندی انہاں نوں ہور کرو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ انج نفرتاں پائیاں نے کوئی ٹی وی لا کے کوئی کسے طریقے دے نال کوئی مرزا جیلمی بیٹھا تے کوئی او اسحاق جھالوی دے منن والے نے تے کوئی مودودی دے منن والے نے اے سارے ایکو کیٹاگری دے نے مولانا ابو لالا مودودی نے اپنی کتاب سے لکھے ہے عثمان دے بارے کئی اعتراض کیتے نے اے سارے ایک طرح دے میں نہیں مانتا ایسے بندے نو جڑا صحابہ دے بارے کوئی بغض رکھے 24 ہجری دی اندر آغاز ہویا عثمان دی خلافت دا پہلا بیری بیڑا بنیا حضرت امیر معاویہ دی قیادت دی اندر صحابہ نے لشکر نے جنگ کیتی تے ہر سازش دے پیچھے یہودی ہوندا ہے عبداللہ بن سبا یہودی بے ایمان اے آیا تے مصر وچوں آیا یہودی سی تے مسلمان بن گیا لبادہ اسلام دا اوڑیا تے لوگاں نو جناب ابھارنا شروع کر دیتا حضرت عثمان تے اعتراض کرنے شروع کر دیتے مصر دے باغی اپنے نال ملائے کیا لگا حق خلافت دا علی دا سی نعوذ باللہ ابو بکر نے ظلم کیتا نعوذ باللہ عمر عثمان نے ظلم کیتا چلو میرے نال اسی حق والے نو حق لے کے دینا ہے اعلی سازش پیچھے یہودی دی سی اے چل دے آئے مدینے اندر آ کے ذی الحجہ دا موسم نے صحابہ حج تے گئے نے انہاں نے مدینے دا کنٹرول سنبھال لیا تے عثمان تے بے جا اعتراض شروع کر دیتے ہیں ایک دن دا وقت ہے میرا عثمان مسجد نبوی دے منبر تے آیا عثمان خطبہ دے رہا ہے اج مجمع اندر لوگ بیٹھے ہیں ایک بندہ کھڑا ہو جاندا ہے عثمان نو گالم گلوچ کرنا شروع کر دیندا ہے ایک بندہ اور کھڑا ہویا انہیں پتھر مارنے شروع کر دیتے ہیں عثمان تے سنگ باریاں کیتیاں میرے عثمان گھر ٹر گیا انہاں گھر اندر محصور کر دیتا 40 دن تک میرے عثمان نو کچھ پین نہیں دیتا جے میرے حسین دا پانی 10 دن بند ہویا یا 3 دن بند ہویا پہلی گلے پانی بند ہویا ہی نہیں جے ہویا بھی ہے تے مل لینا وا پر ادھر 10 دن بند ہویا ادھر 40 دن بند ہویا میرے عثمان رضی اللہ تعالی عنہ اے باغی کہنے لگے عثمان یا خلافت چھڑ دیں تے یا تینو قتل کر دیاں گے ختم کر دیاں گے میرے عثمان فرما دیں مینوں نبی پاک نے فرمایا سی عثمان اللہ تینو کرتا پہنائے گا جدے تو مراد خلافت دا کرتا ہے لوکی اتارنا چاہن گے عثمان اپنی جان دے دمی پر وہ کرتا نہیں اتارنا میرے عثمان نے اپنی جان دیتی ہے ایک حدیث دی خاطر
دیتی ہے۔ اور حدیث دا حیا نہ کرنے والوں عثمان نے جان دیتی ہے ایک حدیث واسطے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وقت گزریا، ٹائم گزریا، اے جناب حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اپنے دوویں شہزادے بیٹیاں نو حضرت حسن و حسین نو عثمان دے دروازے تے پہرے دار کھڑا کیتا۔ کون دا دشمنی سی؟ ویکھو پیرا میرے عثمان دا حضرت حسن دے رنگ ہے، حضرت عثمان حضرت حسین دے رنگ ہے، انہاں باغیاں بلوائیاں نے۔ اج جمعے دا دن ہے، 18 ذی الحج دی ہے تے جمعے دا دن ہے۔ میرے عثمان صبح فجر واسطے اٹھے تے فرما دیں میری بیوی نائلہ یا مینوں دھوتے کپڑے پہنا دے۔ فرما دیا نے عثمان جی تساں جمعہ پڑھان تے جانا نہیں تے دھوتے کپڑے پا کے کی کرنے جے؟ فرما دینے دھوتے کپڑے پا کے نبی پاک دی سنت پوری ہو جائے گی۔ تے نالے نائلہ اج میں ستا سا تے خواب اندر نبی پاک آئیں گے، ایک پاسی ابو بکر سن ایک پاسے عمر سی تے آقا فرما دینے عثمان اج کئی دن لنگ گئے تو بھوکا پیاسا روزے رکھی جانا، جڑا اج روزہ رکھے آئی افطر اندانا، اج افطاری تیری حوضے کوثر تے وے، اج افطاری تیری ساڈے کول ہے۔ حضرت عثمان دھوتے کپڑے پا کے غسل کر کے بیٹھ جاتے ہیں، اج قرآن کھول لیتے ہیں، پہلا سپارہ پڑھنا شروع کر دیتے ہیں۔ اے باغی بلوائی مکان دی دیوار پھلان کے اندر آ جاندے ہیں۔ ایک بے ایمان اندر بڑھیا، اے دا نام موت موت الاسود اس بے ایمان نو کہندے سن۔ اگے بڑھیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انہیں گردن دبائی تے کہن لگا اینی نرم گردن میں کسے دی نہیں ویکھی۔ 82 سال دا بابا عثمان، جامع القرآن عثمان، کامل الحیاء والایمان عثمان، ایک بے ایمان ہو رگے ودیا۔ حضرت عثمان تے وار کیتا، ہاتھیاں انگلاں کٹ گئیاں۔ فرما دینا آ جڑا انگلاں تو میریاں کٹ دتیاں نے اے دے نال میں قرآن دی وحی لکھدا رہیا وا۔ ایک بے ایمان اگے ودیا، حضرت بی بی نائلہ غم گسار بیوی، فرما بردار بیوی، اپنے خامد تو مر مٹن والی بیوی اگے بڑھ دیا نے، اپنا ہاتھ اگے کر دے دیا نے۔ اس ظالم نے حیا نہیں کیتا، تلوار ماری، آدھیاں 4 انگلاں کٹ کے زمین تے گر گئیاں، اے پیچھے سڑ دیں دیں نے۔ ایک بے ایمان اگے ودیا، میرے عثمان دے سینے اندر لوہے دی لٹھ ماردا ہے، پسلیاں ٹوٹ جاندیاں نے عثمان دیا۔ ایک بے ایمان اگے بڑھیا، میرے عثمان دے کول اج سامنے قرآن پہ ہے۔ آپ فرما دیں اوے آن والیا آ میرے تے تیرے درمیان قرآن پہ آئے، چل قرآن دا ہی حیا کر لے۔ اے بے ایمان قرآن نو ٹھٹا مار دے، قرآن دور جا کے ڈگ دائے۔ میرے عثمان دے خون دے نال قرآن رنگین نظر آوندا ہے۔ اینا تلوار مار کے گردن تن تو جدا کر دیتی ہے تے جان نکل گئی ہے تے آخری ویلے زبان تے الفاظ نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ میرے عثمان شہید ہو گیا، اے کیا لگے اسی دفن بھی نہیں کرن دینا۔ 3 دن تک میرے عثمان دا لاشا گھر اندر پہ آ رہا تے ساتھیاں ہمت کر گئے، حضرت علی نے دیگر صحابہ نے پڑھ کے عثمان دا جنازہ اٹھایا تے جا کے جنازہ پڑھایا گیا۔ رات دی طریقی اندر جنازہ پڑھایا گیا تے پھر جا کے بقیع قبرستان دے اندر دفن کر دیتا۔ اے میرا عثمان
اپنی جان تے دے دیتی ہے پر نبی دی حدیث تے آج نہیں آن دیتی۔ حضرت عثمان نے فرمایا سی او لوگو مینوں شہید نہ کرے آجے، جے مینوں آج شہید کر دیو گے تے کدی متحد نہیں رہ سکو گے۔ آج اوہی وجہ لڑائیاں نے، جھگڑے نے، اختلاف نے، ایک فتنہ ختم ہوندا ہے دوسرا اٹھ پیندا ہے، اور جڑی حضرت حسین دی شہادت ہوئی ہے، حضرت علی دی شہادت ہوئی ہے، حضرت حسن دی شہادت ہوئی ہے، ایتھوں ہی سکم دا آغاز ہویا ہے۔ اے سازش بلوائی ایتھوں ہی شروع ہوئے میں حضرت عثمان اپنی جان دا نذرانہ دے دیتا ہے، لیکن اسلام تے حرف اون دیتا، نبی دی احادیث تے حرف نہیں اون دیتا۔ اور کون عثمان ہے؟ میں محبت دا اظہار کر دینا چاہنا، اور بڑا مظلوم غنی عثمان دورہ دماد نبی عثمان، جنی واری کیتا میرے آقا نے اعلان، آکھیا لبیک ہر واری عثمان، کتنا فیاض تے سخی عثمان، دورہ دماد نبی عثمان، اکھیاں دا نور میرے آقا نو پیاریا، ام کلثوم تے رقیہ ہے نواریا، گلشن آقا دی گلی عثمان، دورہ دماد نبی عثمان، اور پیاسیاں نو پانی جو خرید کے پیاندا سی، 40 دن روزہ رکھ پیاسا مر جاندا سی، آئے تیرا صبر جمیل عثمان، دورہ دماد نبی عثمان، فَسَيَّكْفِيكَهُمُ اللَّهُ، آیا اے زبان دے ہویا جو شہید آیا خون قرآن تے، تینوں وا شہادت اور تینوں وا شہادت ملی عثمان، دورہ دماد نبی عثمان۔ اللہ عثمان تے راضی ہو جائے، سانو انہاں دے نقشے قدم تے چل کے اپنی زندگی بسر کرن دی توفیق عطا کر دے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔